ہر کئی کوئی سارو کتاب دی فکر سی لیکن ایکو اللہ اے انعام عطا فرمانے سی کہ اللہ دا بندہ آج درود و سلام دے صدقے جنت تو سلام دے صدقے کو جنت عطا کر دیتی نہیں ہے. خدارا مل کے پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ. حضرات محترم طالب علم دی حیثیت میں کہنے ہوئے تا سبق سناؤں کا موقع پیا مل دے. اگر سبق اچھا لگے تا سبحان اللہ تسا علیہ رکھسو میں تو سبق سنائی رکھسا. ایک استاد نے لکھا ہے سبق ہے او استاد رحمت اللہ تعالی جتن بھی قرآن پڑھاون پاوے نا او وقت تک کئی طالب علم کو چھٹی نہ دے دیا جب تک وہ سبق یاد نہ ہو گیا حتیٰ کہ اگر زبر زیر کا فرق ہو گیا ون بھی کو چھٹی نہ دے دیا. کئی بھی آگے مالدار آگے امیر آگے ادنا آگے آنا آگے غیر آگے یہ دی مقام یک میں ہوتا ہے میرے استاد رحمت اللہ تعالی جنہاں نے کئی جگہ کو جھکنے نہیں صرف قرآن دا پرچہ بلند کیتے نے. ہر وقت آتے ہیں خدایا بحق بنی فاطمہ کی برکول ایوہ کلی فاطمہ اگر دعوتن حق نہیں خبرت بول منو دستہ ودامانے آل رسول. ہر وقت دعا مندیاں اے مالک و مولا قرآن کا جھنڈا عالم میں پھر بار خدایا لہرائے. قرآن کا جھنڈا عالم میں پھر بار خدایا لہرائے. مسلم کا عمل قرآن پہ ہو وہ دور خدایا. مسلم کا عمل قرآن پہ ہو وہ دور خدایا. پھر آئے بلند آواز نال پڑھو دا سبحان اللہ. اوہن استاد رحمت اللہ تعالی جنہ تے نماز جنازہ دے اندر میرے مرشد کریم حضور بزار غزالی زمان راضی دوران سجادہ نشین دربار عالیہ سعید اکادمی عطا سجادہ نشین آپ فرمینے اے لوگو میں جنازہ پڑھاون نہیں آیا. اے لوگو فقط میں ہی نیت نہ لایا کہ اللہ دے مقبول بندے دے جنازے دے اندر شریک تھیسا میری بخشش دا سامان تھی. آج سونے دے اور سے چاہیں کیوں نہ اسا اپنی بخشش دا سامان تیار کروں, کیوں نہ انہاں دے واسطے اصل ذکر و اذکار کروں, کیوں نہ انہاں دے واسطے تلاوت کر کے اللہ دی بارگاہ پنوں. اللہ جی میں انہاں خدمت قرآن کی دیئے ساکو بھی خدمت کرن اللہ بنا. اللہ ساکو بھی قرآن دا کاری بنائی دا ہندی لاج رکھن دی توفیق عطا فرما. آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا جڑا مسلمان بندہ قرآن پاک دی تلاوت کرے دے اودی مثال ایویں ہے جویں ایک پھلدار درخت ہوئے جندا پھل میٹھا بھی ہوئے جندا ذائقہ بھی اچھا ہوئے. جڑا مسلمان تلاوت کرے دے جڑا مسلمان تلاوت کریں دے فرشتے اوندا منہ چومنن, فرشتے اوندا منہ دی زیارت کرن, فرشتے اوندا دیدار دی تمنا کرن. یار کاری قرآن وے تواڈی عظمت کو سلام جنہاں دے چلن دے اوتے فرشتے پر وچاویں. یار کاری قرآن وے جنہاں دے چلن دے اوتے فرشتے بھی دعاواں منگن, فرشتے بھی تمنا کرن. آسمان دے اوتے بیٹھ کے رب دی بارگاہ وچ مغفرت دی دعا منگن. اے مالک و مولا ان دے نال تعامل کرن والے کو بخش دے, انہاں کو پڑھاون والا کو بخش دے, پڑھن والا کو بخش دے. جڑے انہاں نال محبت کرن انہاں کو بھی بخش دے. سبحان اللہ. جڑے انہاں نال محبت کرن انہاں کو بھی بخش دے. آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا جڑا مسلمان بندہ تلاوت کرے دے, جڑا مسلمان قاری قرآن ہے ان دی مثال ایویں ہے جڑا پھل میٹھا بھی ہوئے جندا ذائقہ بھی اچھا ہوئے. جڑا عام مسلمان ہے مسلمان فاسق ہے جڑا تلاوت کریں دے ان دی تلاوت ایویں ہے اندا پڑھنا ایویں ہے جندے دل عظمت رسول کوئی نہیں, عظمت صحابہ کوئی نہیں, محب اہل بیت کوئی نہیں, عداوت زندگی پیا گزریں دے. ان دی مثال ایویں ہے جندا پھل بھی کڑوا ہوئے جندا ذائقہ بھی کڑوا ہوئے. مسلمانوں تسا اتھا کینے عظمت رسول دا بھی پرچار کرے سو او طالب علم مبارک دے مستحق کے وے تسا او ادارے دے اندر تعلیم حاصل پہ کرن دے وے جن اندر محبت اہل بیت بھی سکھائی ویندی ہے, محبت صحابہ بھی سکھائی ویندی ہے, محبت رسول بھی سکھائی ویندی ہے. کیوں نہ اپنی قسمت تے ناز کروں یا اللہ جب تک جوں انہاں اداریاں دے نال وابستہ رہوں. اللہ سارے جب تک جسم میں جان ہے تاکو انہاں دے نال وابستہ رہے. آمین. یارو او وقت بھی یاد آنن
جہے ویلے بھی آوا یقیناً بابا سے مسجد دے اندر ملتے ہیں اثر تو بعد ہے یا مغرب تو بعد ہے آپ دے تسبیح ہاتھ مبارک کے چوندی ہے ہر وقت ذکر اللہ کریں دے ودن یا ذکر رسول ودے کریں دے اج کتھوں گنوں او استاد جڑے ہر وقت اللہ کو یاد کرے نا او استاد یار قسمت نال اسا ہن دے شاگرداں وچ شامل ہیں استاد القرا حیات استاد القرا دوتے جنہیں کتاب لکھی ہے نا انہاں کہ اگر کہیں نے استاداں دی زیارت نہیں کی تھی اگر کہیں قبلہ بابا سید رحمت اللہ تعالی دی زیارت نہیں کی تھی او محروم رہ گئے اج استاداں دے شاگرد دی زیارت کر گنے او کو استاداں دی خوشبو آسی جنہاں او قرآن پڑھ سی او کو خوشبو آسی جنہاں انہاں دی زیارت کرے سی پتہ لگ سی یار کوٹلی دا شاگرد ہے جتنا ادب اتھو پیا مل دے کہیں زیادہ پیا ملدا ہو سی ادب دے لحاظ دے نال پوری روح زمین دے اوتے دنیا دے اوتے مشہور ہے تا کوٹلی جھڑی رہے خدا را انہاں نال وابستہ رہو کیوں دور تھے ودے سے سارے کنے اللہ سارے تک جب تک سارے جسم میں جانے ساکو قرآن نال محبت عطا فرما اور قبلہ بابا سید ای فیضان کو سارے ذریعے دے نال سارے اولاد دے ذریعے دے نال بھی جاری اور ساری فرما اگر طالب علم دی حیثیت رکھیں نے کئی غلطی کوئی تھی ہے اللہ اپنے پیارے دے صدقے معاف فرماوے فقیرانہ آئے صدا کر چلے چلو میاں تم خوش رہو ہم دعا کر چلے وما علینا الا البلاغ المبین